کرنے اسی او دے نال بڑیاں محبتاں کرنے اسی او دے نال بڑی چاہت رکھنے اساں انہوں ویکھیا تے کوئی نہیں پر سجدہ انہوں کری جانے اساں انہوں ویکھیا تے کوئی نہیں پر عبادتاں اودیاں کری جانے سانو جے انہیں مال دیتے تے اسی اودیاں زکاتاں او دے نام تے تقسیم کری جانے اسی مسجدہ بنائیے تے او دے نام تو آباد کری جانے اسی مدرسے بنائی جانے اسی قرآن پڑھی جانے تے پڑھائی جانے لیکن سونے سانو ذرا ایتے دسنا کہ او جڑا ساڈا رب ہے جڑا مالک الملک ہے جڑا عظمتاں والا ہے او جڑا شاناں والا ہے او جڑا مقاماں والا ہے او جڑا بلندیاں والا ہے او جڑا بلندوں والا ہے آؤ اگر توجہ ہوئے کہ ابتدا دے اندر ہی میں حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ دی شکل لو اپنی ابتدا دے اندر بطور دلیل بنا کے پیش کر دینا او جڑا اینی کو شان والا ہے کہ جڑا اودا بن جاندہ ہے او پھر آگ وچ بھی انہوں کلیا نہیں چڑھدا او جڑا اودا بن جاندہ ہے او پھر مچھلی دے پیٹ دے اندر بھی انہوں کلیا نہیں چڑھدا جڑا اودا بن جاندہ ہے او پانی دے اندر بھی انہوں کلیا نہیں چڑھدا اور جڑا انہوں مان لئی جائے اودا بن جاندہ ہے او پھر انہوں کلیا نہیں چڑھدا کہ تائیں دے حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ نے ایک گل سمجھار نہیں اعلان عام کر دیتا کہ اول حمد سبحان اللہ سبحان اللہ اول حمد صدا الہی کہ جو مالک ہر ہر دا تے اس دا نام پکارنے والا اے کس میدان میں ہرے دا اس دا نام پکارنے والا اے کس میدان میں نہیں ہرے دا اللہ فرمانے نے بندیا عبادت میری کر لیکن آؤ قرآن کی کہندہ ہے اللہ دا قرآن مسئلہ سمجھاندہ ہے قرآن کہندہ ہے